وہ جس ٹائم سلجوکن دی ریاست ڈہ گئی نا تے انہاں دا ایک غدار قسم دا امیر آئی تے او ارطغرل الغازی کولوں کسے گل تے اڑ گئے، اس الزام لایا ارطغرل الغازی تے، اس آکھا تو ریاست دا غدار ہے۔ ہن ارطغرل نوں ہی پتہ ہے بھئی اصل غدار تے اے آپ ہے تے اے اپنی چھری میری گچی تے رکھوئے۔ اس انہوں جواب دیتا، اس آکھا امیر مینوں اے دس تو او ریاست چھوڑی کتھے جاندے نال غداری کیتی ونی بے، او ریاست چھوڑی کتھے جاندے نال غداری میں کراں، او تے ریاست ہی ختم ہو گئی۔ میرے بھائیو کیڑی ریاست تو مطالبہ کریندے ہو کہ اے اٹھی کے عالم اسلام دے مفاد دا دفاع کرے اور اس دا تحفظ کرے؟ جیڑی ریاست نو اسا کمزور کیتے، جیڑی ریاست نو اسا جھکائے ہے، جیڑی ریاست وچ اسا انتشار پائے، جیڑی ریاست وچ اسا دنگے کیتن، جیڑی ریاست وچ اسا فساد کیتن، جیڑی ریاست نو اسا جلائے ہے، جیڑی ریاست نو اسا اٹھن نہیں دیتا، جیڑی ریاست نو اسا چلن نہیں دیتا، جیڑی ریاست دے اندر اسا افراتفری مچائیے، جیڑی ریاست دے اندر اسا مسلکاں دے نام تے لڑے، جیڑی ریاست دے اندر اسا فرقیاں دے نام تے لڑے، جیڑی ریاست دے اندر اسا زباناں دے نام تے لڑے، جیڑی ریاست دے اندر اسا صوبیاں دے نام تے لڑے، جیڑی ریاست دے اندر اسا علاقائیت دے نام تے لڑے، اس ریاست تو اسا مطالبہ کر دیاں کہ ہن اسا لڑ چکے ہاں، اور موضوع نہیں رہ گیا لڑن دا، لہٰذا ہن اے بھی ایک نویں لڑائی ہے کہ تو ساڈا تحفظ نہیں کیتا۔